السلام علیکم جی، میں تہاڈا اپنا اسد علی عرف جوگی گجر، ملیشیا دے وچوں بول رہیا تے نال میرے عمران مانی لاہور توں۔ اسیں جا رہے آں جی عون بیگ مال چ کوئی شاپنگ کرن تے انجوائمنٹ دیوالی۔ نال لواں گے اسیں اپنے ویر وسیم نوں، وسیم پاکستان قادر بخش توں، ایس ٹائم ساڈے کول ملیشیا ہوندا۔ تے اس توں بعد تہانوں فیر مزے کرانے، آپ وی کردے۔ لو جی، ادھے گھنٹے چ ایہہ بندہ تیار ہو کے تھلے آیا جی۔ اسیں ایہدے انتظار واسطے تھلے کھڑے آں تے ہن آپاں چلدے آں عون بیگ شاپنگ مال اور تہانوں اوتھے جا کے انجوائے کراؤنے۔ لو جی، ایہہ وسیم صاحب، ایہناں نے ادھا گھنٹہ انتظار کرایا سانوں۔ ہن اسیں جا رہے آں عون بیگ، جا رہے آں جی آپاں عون بیگ۔ ایہہ وسیم ادھا گھنٹہ ویٹ والا بندہ ساڈے نال ایہہ اے، اگے مانی جا رہیا۔ کہندا جی ہلے میں نہاتا نئیں، 1.5 گھنٹہ لا تا۔ لو جی، آپاں پہنچ گئے فائنلی ونسا مال۔ ایہدے چوں گزر کے اگے جاواں گے آپاں عون بیگ مال چ۔ فی الحال آپاں ونسا مال پہنچ چکے آں۔ یہ دیکھیں، یہ سارا جو ہے نا، یہ ونسا مال ہے۔ اس کے بعد ہم جائیں گے عون بیگ مال۔ لو جی، ونسا مال انجوائے کرو تسیں۔ اس توں بعد آپاں جاواں گے عون بیگ مال، کیونکہ آپاں شاپنگ کرنی۔ فی الحال آپاں پہنچے ونسا مال۔ اے جی دیوالی، ہیپی دیوالی۔ لو جی، ایہہ رستے توں آپاں جا رہے آں، ونسا مال توں نکلے تاں عون بیگ، پیدل رستہ جسٹ 2 منٹس دا۔ دیوالی دا کر کے دکاناں کافی بند اے۔ ایہہ وسیم بہت خوش اے جی کہ اج ایہنوں شاپنگ کرا رہے آں۔ پردیسیاں واسطے خوشی دے ایہی لمحے ہوندے۔ ہاں جی، لاسٹ آپاں پہنچے آں جی عون بیگ، جتھے آپاں اج شاپنگ کراں گے تے ماڑا چنگا یاراں دے نال انجوائے وی کراں گے۔ یہ عون بیگ کی جو پارکنگ ہے، آپ لوگوں کو دکھاتے ہیں کہ یہ پارکنگ ہے عون بیگ کی۔ یہ پارکنگ ہے، کار پارکنگ، عون بیگ موٹر پارکنگ، کار پارکنگ، یہ سارا عون بیگ کی کار پارکنگ۔ ابھی ہم انٹر ہوں گے جی۔ فائنلی آپاں انٹر ہوئے عون بیگ شاپنگ مال، جتھے آپاں آئے سی۔ عون بیگ شاپنگ مال انٹر ہو رہے آں جی، باقی اگے دیکھدے آں۔ یہ عون بیگ کلاتھ ایکسیسریز ہے، کپڑوں کا سامان، اور ان کے ساتھ یہ بھی کپڑے ہیں۔ لو جی، اسیں اردو بولن لگ پئے پنجابی ہو کے۔ ایہہ تہاڈے جی کاسمیٹکس آ گئی، ٹھیک اے۔ آہ جتیاں ویرے کھان نوں وی تے پاؤن نوں وی، جداں دیاں مرضی، تہاڈے کماں تے ڈیپینڈ کردیاں۔ ایہہ چلدے جی لفٹ تے، دیکھدے آں کہ ہن اس بھائی دا بھار لفٹ چکدی اے یا نئیں۔ نال ایہہ وی ماشاءاللہ ایداں دی صحت والی اے، ایہناں دا بھار دیکھو لفٹ لے کے جاندی اتے یا نئیں۔ کتھے جانا؟ ساڈا چڑھ گیا جی۔ اک بندہ جا رہیا جی تے دوسرے بندے نوں دیکھدے آں کہ اللہ تعالیٰ، اللہ، ایس بندے تے وی اللہ نے پہنچا ای دتا۔ ایہہ لفٹ دے اتے یا دوسرے پرسن جا رہے۔ دیکھو، آیا جی، آپاں بھلوان نوں ٹرالی پھڑا دتی تے آپاں کراں گے شاپنگ۔ ایہہ کوئی کھان پین دا سامان، بیکری دا سامان اے۔ اوہ سامنے فروٹ ملے گا۔ اس توں بعد اے، یعنی کہ ضروریات زندگی دی اشیاء ساریاں ملن گیاں اتھوں آپاں نوں۔ آپاں جا رہے آں اس ٹائم گھر دی سبزی سبزی لین، سبزی دا سامان لین۔ لو جی، سب توں پہلے لاں گے پیاز، پیاز لاں گے جی۔ آ جی، آ گیا منشی وسیم صاحب۔ ایہہ منشی صاحب، شاپر پاڑو تے پیاز اپنے پاؤ جی۔ ایہہ منشی صاحب بھائی جی، ساڈے بہت پیارے دوست، بھراواں ورگے، ایہہ پیاز ڈالن گے۔ صحیح صحیح ڈالنا بھائی۔ صحیح بھائی جی، فیر تسیں ڈال سکدے او، تہاڈا ای کم نوں اس چیز تے زیادہ ایکسپیرینس اے۔ ایہہ عمران بھائی مانی راہیں۔ لو جی، وسیم صاحب لے رہے آلو۔ مینوں آلو بہت وسیم صاحب، سناؤ۔ آلو بہت پسند اے۔ کوئی چیتے آؤندی گل؟ نئیں، نئیں، چیتے تاں فیر بہت چیزاں آؤندیاں۔ پاکستان دی سبزی دی دکان سی بھائی دی، تے ایتھے وی سبزی خرید رہے آں۔ کیلے لے لئیے؟ کیلے دیکھ لو جی، تہانوں پسند اے تاں۔ لو جی، وسیم صاحب۔ ٹماٹر وی لے چکے جی ایتھوں۔ سبز مرچ۔ سبز مرچ۔ اوہ وڈے بھائی میرے گاجراں لے رہے جی، یعنی کہ سارے اج شاپنگ کرن آئے ایتھے۔ تے اللہ تعالیٰ خیر کرے گا۔ ایہہ لئی اے جی وسیم صاحب نے ادرک بھی۔ یہ ادرک ہے اور یہ کھیرے ہیں، گاجر پڑی ہے، یہ بند گوبھی ہے، یعنی کہ سبزی کا سارا سامان ادھر ہے۔ لو جی، ایہہ خشک مچھلی، مچھلی اوہناں نے خشک کیتی اے، خشک کر کے سٹور کیتی اے۔ تے ایہدے نال فیر ایدھر وی مچھلی پئی اے، فریز کیتی۔ ایہہ ساری فریز کیتی مچھلی اے۔ اوہ مصالحہ جات اے، ٹھیک اے۔ ایہہ دیکھن نوں تہانوں ملے گی۔ ایہہ جی اون بیگ مال اے، ملیشیا، کوالالمپور، ونگسا ماجو۔ کیکڑے، کیکڑے، مچھلی، ایہہ تہانوں مل رہی اے دیکھن نوں۔ یہ ساری جو ہے نا، یہ دیکھو۔ اچھا جی، ایہہ بیف، مٹن، سارا کچھ پیا تے نال برائلر وی اے۔ دیکھو جی کیہڑے ملک دا، وسیم صاحب، کیہڑے ملک دا جی ایہہ؟ ایہہ انڈیا دا۔ انڈیا دا جی۔ میں انڈیا کم کردا رہیا نا بھائی جان۔ ایہہ انڈیا دا جی۔ وسیم صاحب رات نوں خواب چ جاندے انڈیا کم کرن واسطے۔ ہاں جی۔ ایہہ مرغی پئی اے جی۔ ایہہ وی انڈیا دا۔ اس توں بعد ایہہ سارا، ایہہ جناب آسٹریلین بیف کٹ چ ملے گا تہانوں۔ قیمہ۔ ایہہ ہر چیز جیہڑی نا تہانوں ایتھے دیکھن نوں مل رہی اے۔ ایہہ سارا جی گوشت دا ہی سٹور اے۔ باقی اللہ جانے جی ایہہ حلال اے، ذبح کیتا یا نہیں کیتا، اوہ اللہ نوں پتہ۔ لوک لے رہے آ تے کھا رہے آ۔ ایہدے وچ اسیں وی ہیں۔ ایداں دے کھا کھا تے ایداں دے بنی جا رہے آں۔ ایہہ دیکھ لو جی، ایہہ بھائی جان کہہ رہے کہ کھا کے اسیں ایداں دے بن رہے آں۔ بہتر ہو گیا۔ ایہہ بھائی اے جی جیہڑے حلال کر کے ایہناں دا پیس پوس بنا کے دیندے آ جی۔ ایہہ آ گیا تہاڈے کول فریزن۔ فریزن نسل دیاں گاواں تاں اوتھے سنیاں سی، اوہناں دا گوشت کھان نوں وی مل گیا۔ پاکستان گاواں سنیاں سی، ایہہ گوشت دے پیس پئے فریزن نسل دے۔ ایہناں نوں بہت ہی گرمی ہوندی اے اوتھے پاکستان۔ دیکھو جیہڑے بندے کھاندے اوہناں دا کی حال ہوئے گا۔ اوہ وی ایداں دے بنے آ جی۔ جی ملیشیا دا چاول پیا، ملیشیا دا چاول ہے بھائی جان جی۔ جیہڑا بہت ہی اوکھا کلا کلا ہوندا، یعنی کہ ایہہ اللہ دے حکم نال جوڑی جاندے، جو مرضی کر لو۔ ایڈا کمال والا نائی کتھوں آؤگا بئی جیہڑا ایہناں نوں ایداں سٹے تے اک اک دانا بن جاوے؟ اک اک دانا بنن والی تے گل کوئی نہیں، سارا سٹاک چاول دا پیا جی تہاڈے کول اکھاں دے سامنے۔ آ وسیم صاحب چیک کر رہے، لینی ایہناں نے شے کوئی نہیں اللہ والی۔ بس نا ایہہ میرے نال چیک کرن تے ہی آ جی۔ لین والے اوہ ٹرالی لے کے اگے چلے گئے۔ گھیو آئل، ککنگ آئل، ایہنوں کہندے جی دیسی گھیو، جیہڑا کہ پاکستانی پنجابیاں دیاں یا جیہڑا وی اوورسیز اے، اوہناں ساریاں دیاں، فارنراں دیاں جوانیاں کھا گیا۔ تیرا منہ پت کوئی نہیں آیا دو تن واری۔ ایہہ سورساں دا آپشن آ گیا جی تہاڈے کول۔ اپنے بھرا عمران مانی، مانی TYT ایہناں دا چینل اے، اوہنوں سبسکرائب کرو۔ تے آہ سامان بھائی جی فائنلی خرید لیا۔ آٹا تہانوں کھان نوں کوئی نہیں ملدا بھراوا، ایتھے صرف آہ میدہ ہی اے، آٹا دوروں لیاؤنا پیندا۔ باقی اسیں جو لیا تہاڈیاں اکھاں دے سامنے آ۔ بیکری دا کوئی تھوڑا جیہا مال لیا، کوئی آئٹم سبزی دی اے، دال، چنے، ایہہ سارا کچھ لیا۔ او میگی، میگی ایتھے کہندے جی نوڈل نوں۔ موٹا نوڈل دا بڑا شوقین اے، ایہہ کہندا کہ اوتھوں نوڈل وی لے لینے سی۔ ہاں جی پہلوان جی، نوڈل چلو لینے آں، آؤ۔ اوتھے بائی نوں مل لیندے نا۔ رات نوں جی 2 وجے نوڈل بنا کے کھاندا جی ایہہ پہلوان ساڈا۔ خالص دودھ، بالکل پیور خالص، کوئی ملاوٹ نہیں، ملاوٹ سے پاک۔ خالص پئیں، خالص جیئیں۔ لو جی، ایہہ ہے جی ساڈی شاپنگ۔ سامان رکھا گیا، بل کرواتے ہیں اور جاتے ہیں واپسی گھر۔ اللہ دی سپرد۔ فائنلی شاپنگ اپنی ہو گئی کلوز تے آپاں جا رہے ہن گھر نوں۔ بائے بائے اون بیگ۔ اج دی شاپنگ ہوئی مکمل تے اسیں جا رہے ہاں گھر۔ اون بیگ، بائے بائے اون بیگ۔ ایہہ شاپنگ مکمل۔ ایہہ وسیم صاحب میرے نال، عمران صاحب ٹرالی لے کے جا رہے۔ تے اسیں گھر نوں۔ موٹا صاحب جا رہے ٹرالی واپسی لاؤن، تے میں ایہناں نوں کہیا کہ میرے 50 سینٹ وچوں کڈھنے آ۔ تے موٹا صاحب کہہ رہے جی اسیں 50 سینٹ کڈھاں گے، اسیں کیہڑا پہلی واری آئے آں۔ پاکستانی بندے 30 روپئیے، 30 روپیاں دے واسطے میں ہن ٹرالی لاؤن جا رہیا ایہدے نال۔ جی 50 روپئیے، آہ 50 سینٹ موٹا کڈھن لگا پاکستانی، 30 آہ نکلیا اے جی۔ بھائی ساڈے واپس کر دے۔ آہ پیسے دے بھائی اوئے۔ ہیلو، اوئے آہ چور اے بھائی جی، ویسے وی ایہہ نواز شریف دا گوانڈھی اے۔ ونسا مال واپسی گھر جاندے ہوئے۔ تے آہ ایہناں نے لائی اے انعام دے وچ گڈی۔ ہاں، 2 روپے دی پرچی لائے نا جی، انعام۔ 2 ریالاں دی پرچی تے نکلوگا انعام۔ پر ایڈے مقدر اپنے چنگے کوئی نہیں وی انعام نکلے۔ بھلوان صاحب جا رہے آ۔ میری صلاح۔ ایہنے سانوں کرایا ذلیل اج۔ واپسی تے پہنچے تے ایتھے گیماں ہو رہیاں بچیاں دیاں، اس واسطے 2 منٹ میں کہیا چلو ایتھے رک جائیے۔ ایہہ ہو رہی جی گیم بچیاں دی، بچے کھیڈ رہے آ۔ موبائل لینا سی آئی فون اک، تے اس بھائی کول آئے آں موبائل لین۔ ایہہ موبائل چیک کر رہے آں۔ Battery service? Battery service. دیکھو، ایہہ مانی بھائی چیک کر رہے موبائل، کی بندا۔ ایہدی بیٹری سروس تے۔ اوکے، ایہدی بیٹری سروس اے جی، ایہہ نہیں پسند آ رہیا۔ اج دی کہانی گئی ایتھے مک۔ اگلی ویڈیو چ ملاں گے بھراواں نوں انشاءاللہ، کسے ہور چکر چ، کسے ہور مال چ، کسے ہور کم تے۔ ہن یار ہونی جا رہے گھر نوں۔ ایہہ سارے جو اے نا، اللہ خیر کرے، بائے۔